گئیاں نے ماں دی ممتا تڑپی ہے ماں کدے صفا تے جا رہی ہے ماں کدے مروہ تے جا رہی ہے جدو دیکھ دی ہے کہ پتر جناب والا نگاواں تو اوجل ہو گیا ہے ماں دوڑ دی نظر آ رہی کدے جناب صفا تے چڑھ دیئے کدے مروہ تے چڑھ دیئے خالق کائنات مالک کائنات حضرت جبرائیل نے عرض کی دیئے سونے ربا حضرت حاجرہ دوڑ رہی نے میرے اللہ نے فرمایا جبرائیل میری حاجرہ دے دوڑان دا انداز بھی لکھ لے میری حاجرہ دے پھیرے بھی لکھ لے اے جبرائیل قیامت تک جتنے بھی نبی آنگے جتنے بھی غوث آنگے جتنے بھی کتب آنگے جتنے بھی عبدال آنگے میرا پیارا محمد آوے گا تے صفا مروہ تے دوڑے گا ابو بکر بھی صفا تے مروہ تے دوڑنگے عمر بھی صفا تے مروہ تے دوڑنگے میرا پیارا عثمان بھی صفا تے مروہ تے دوڑے گا میرا پیارا علی بھی صفا تے مروہ تے دوڑے گا غوث بھی صفا مروہ تے دوڑنگے اوے گولڑے والا تاجدار بھی صفا تے مروہ تے دوڑے گا شہباز قلندر بھی صفا تے مروہ تے دوڑے گا بابا فرید بھی صفا تے مروہ تے دوڑے گا یا اللہ وجہ کیے اللہ نے فرمایا اور میری بندی میری رضا تے راضی رہ گئی ہے میں اپنی بندی نو انعام دینا چاہنا ہوا جدوں تک قیامت نہیں آوے گی کوئی حاجی دوڑے گا نہیں میں رب دا حج قبول نہیں کرانگا ہائے ہائے فرمایا میں انہاں دا حج قبول نہیں کرانگا لیکن توجہ کرے دوستان محترم ایک ماں اپنے پتر واسطے دوڑ رہی ہے کدے صفا تے دوڑ رہی ہے تے کدے مروہ تے دوڑ رہی ہے لیکن اچانک نگاہ پئی ہے جناب والا حضرت اسماعیل علیہ السلام ایڑیاں پہ رگڑ دینے ہائے ہائے قربان جاواں ابراہیم خلیل اللہ ایڑیاں پہ رگڑ دینے تے کہن اللہ کہندا ہے حضرت حاجرہ نے جدو اپنے پتر نو ویکھے آئے کہن والا کہندے ایڑیاں رگڑتے دیکھا زمین پر اپنے بچے کو پکارا کانپ کر حاجرہ نے اللہ سچے کو پکارا کانپ کر حاجرہ نے اللہ سچے کو قریب آئیں تو پر کھولے ہوئے جبریل کو پایا انگوٹھا چوستے ہوئے اسماعیل کو پایا اور ٹھٹک کر رہ گئی اور نظارہ نظر آیا قریب آئیں تو ایک چشمہ زمزم نظر آیا پتر جی جناب ایڑیاں وچو پانی جناب چشمہ جاری ہو گیا ہے حضرت حاجرہ قریب آئیاں نے ویکھیا تے جناب والا پتر دی چے ایڑیاں پہ رگڑدا ہے پانی دا چشمہ جاری ہو رہا ہے ساری دنیا پھر کے آ جا بندیا خدا دیا اور ہر جگہ تے جناب والا سنت ملے گی بابا جی پانی جناب والا بیٹھ کے پینا چاہیے ہے اتھے بہتے پانی بیٹھ کے پیو مسجد دے اندر بہتے پانی بیٹھ کے پیو کسی مجلس دے اندر بہتے پانی بیٹھ کے پینا چاہیے ہے پر آب زمزم آ جاوے جناب والا آب زمزم آ جاوے نا اور جیڑا اللہ دے نبی حضرت اسماعیل دی ایڑیاں نال لگے آئے حالات بدل گئے موسم بدل گیا ہے جناب والا جگہ بدل گئی ہے بالٹی بدل گئی ہے بوتل بدل گئی ہے او پانی مکے تو لے کے حاجی جناب والا پاکستان دے اندر آیا ہے حاجی گرجا روڈ تے آیا ہے جدو ملن واسطے جائیے کہندہ کاری صاحب اے پانی جناب والا آب زمزم ہے انہوں بیٹھ کے نہیں پینا ہے میں کیا پانی ہے نا گرجا روڈ دا پانی بیٹھ کے پیو او بھی تے پانی ہے اے بھی تے پانی ہے آواز دیندے نے چشتی صاحب اے پانی ہو رہے او پانی ہو رہے میں کیا اے پانی کیویں ہو رہے او پانی کیویں ہو رہے آواز دے کے کہندے نے چشتی صاحب اے او پانی ہے آب زمزم جیڑا اسماعیل دی ایڑیاں وچوں نکلیا اللہ نے فرمایا ہن کھلو کے میرے نبی دی سنت نو ادا کر دے جاؤ ہائے ہائے